محمد دے روزے دے دروازے تے ایک فرشتے دی دلائے ڈپٹی اللہ پاک نے اون فرشتے کو اتنا علم عطا کیتے اتنی قوت عطا توجہ ہے سی توڑی اتنی قوت عطا کیتی ہے اور اتنی سماعت عطا کیتی ہے فرمائے کائنات دے کہیں کونے تو لکھاں کروڑا دی تعداد دے اندر لوگ درود و سلام دا نظرانہ پیش کرن حضور دی ذات پاک تے اللہ پاک نے اون فرشتے کو اتنا علم عطا کیتے اتنی قوت عطا کیتی ہے اتنی طاقت عطا کیتی ہے او فرشتہ سارے دا درود سندا بھی ہے سارے دی شکل بھی پہچان گندے تے سارے دے اپے دا نا ہی پہچان گندے اور گال دا وزن کرا ہے فرشتہ رسول اللہ دے در دا چوکی دار جب اللہ پاک نے ایک فرشتے کو رسول اللہ دے در دے چوکی دار کو اتنا علم عطا کیتے سارے دا درود سندا بھی ہے سارے دی شکل پہچان بھی گندے سارے دے اپے دا نا ہی پہچان گندے گال دا وزن کرنے جب اللہ پاک نے ایک فرشتے کو اتنا علم عطا کیتے اور سوچو اپنے یار محمد کو کتنا علم عطا کیتا ہو سے اللہ دے پاک نبی جناب سلیمان علیہ السلام آپ دا تخت ساڑھے 3 میل یا 3 میل دی دوری دے ہوتے اڈرتا میں دے زمین دے ہوتے قبیلیں وطن ایک قبیلی باقی قبیل بولو تو صحیح یار پکے تھے بیٹھے ہوئے حضور دے ذکر 4 بندہ نہیں بولیں تھا حضور دے ذکر 4 بندہ بولیں تھے جیدہ بولن ارشد خدا کو چنگا لگے تو مدینے دے اندر مصطفیٰ کو چنگا لگے ایک بریات بلند کرتا کچھ سبحان اللہ حضرت سیدنا سلیمان نبی آپ دا تخت ڈرتا میں دے زمین دے ہوتے وطن قبیلیاں ایک قبیلی باقی قبیلے دی سردار اڑی قبیلہ جلدی کرو اپنے کھڈی دے اندر چھپ ونجو سرکار سلیمان نبی دے لشکر پہ آندے آپ نے اتھائی کر قبیلی دی آواز سن بھی کی تھے تے قبیلی کو پہچان بھی کی تھے قبیلے کو پہچان بھی کتے گال دا وزن کرنے سرکار سیدنا سلیمان نبی میرے آقا دے مقتدی ہیں کیونکہ میراج والی رات حضور دے پچھوں آپ نماز ادا پہ کریں دے ہیں گال دا وزن کرنے جب اللہ پاک نے نبی پاک دے مقتدی حضرت سیدنا سلیمان نبی کو اتنا علم عطا کیتے 3.5 میل دی دوری دے ہوتے قبیلی دی آواز سن بھی سکتے ہیں قبیلی کو پہچان بھی سکتے ہیں جب اللہ پاک نے سلیمان نبی کو اتنا علم عطا کیتے اور سوچو اپنے یار محمد کو کتنا علم عطا کیتا ہو سے قبیلی کو چاہتے ہیں ہتھیلی دوتے بلائن ہے پر میں نے وڈیاں گالی کریں دی آدھی سونا وڈیاں گالی کی میں نے کرام اللہ پاک نے جو تخت میں کو عطا کیتے یہ جی تخت رب نے کائنات دے اندر کئی دوسرے انسان کو نہیں عطا کیتا توجہ ہے سی تو نہیں آپ نے فرمایا اچھا میرے تخت کو ڈٹھا ہی جی ہاں ڈٹھے میرے تخت کو ہیرے تے جواہرات لگے ہوئے تیرا تخت میرے تخت کنو آلہ ہے آدھی ہاں سوڑا آلہ ہے فرمایا او کی میں آدھی سوڑا میں منیں دیاں توڑے تخت کو ہیرے تے جواہرات لگے ہوئے میرا تخت اس ٹائم ہے تے اللہ دے نبی دا ہاتھ پاکے اور گال دا وزن کرا ہے اللہ پاک نے جب کے سرکار سیدنا سلیمان نبی کو اتنا علم عطا کیتے آپ 3.5 میل دی دوری تے قبیلی دی آواز سن بھی سکدن قبیلی کو پہچان بھی سکدن گفتگو سماعت فرما کے جنہ آپ سن بھی سکدن جب اللہ پاک نے سرکار سلیمان نبی کو اتنا علم عطا کیتے بل میری جماعت اہل سنت عقیدہ ہے میرے آقا رب دی دیتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے ساری محفل کو دیکھ بھی سکتے ہیں جیسا پکارو سرکار ساری مدد بھی فرما سکتے ہیں حضور گن میراج تے حضور میراج تے گن سرکار فرمائن کہ میں سواری دوتے سوار تھیا جرے ویلے میری سواری حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے روزے دے اتو گزری ہے میں ڈٹھے موسیٰ علیہ السلام اپنے روزے دے وچ نماز ادا توجہ ہے یار اپنی زبان جیسا قبر پاک آتے سے آپ قبر پاک دے وچ نماز ادا پہ کرنے اور سرکار کتھن دنیا دے اندر حضرت موسیٰ علیہ السلام کتھن قبر دے اندر جیرہ نبی دنیا دے اندر رہ کے وہ قبر دے اندر دیکھ سکتے اور میری جماعت اہل سنت دا عقیدہ ہے وہ نبی رب دی دیتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے کائنات دا ذرہ ذرہ دیکھ سکتے
سخاوت امام حسن پاک کتاب حضرت امام حسن پاک اور حضرت امیر معاویہ پاک بیٹھن کٹھے اے صحابی رسول حضرت امیر معاویہ پاک اے او نبی پاک تے صحابی جنہاں دے بارے اللہ پاک نے قرآن دے اندر ارشاد فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ میں رب ہی نے دے اوتے راضی ہاں تے میں رب دے اوتے راضی ہاں لکھا سلام ہو من امیر اہل سنت محمد الیاس اتار قادری دے ہوتے جنہوں نے یہ نعرہ مارے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی آکو جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی اور حضرت امیر معاویہ پاک حضرت امام حسن پاک بیٹھن کٹھے حضرت امیر معاویہ پاک نے حضرت امام حسن پاک کو عرض کیتا حسن پاک اجرا کھجور دا درخت ہے نا اتے نہیں دیکھنا اے دسو اتے پنڈو کتنا لگیا ہوئے بولو تو صحیح آ رہا ہے پنڈو کتنا لگیا ہوئے آپ نے اتے نہیں ڈٹھا فرمایا 24,424 اعلان کر دیتے حضرت امیر معاویہ نے پنڈو ترو پھینکیں فرمایا انہیں کو کھامنا کہنی انہیں کو گنو جنہیں والے گنی نے نہ ایک گھٹ تھئیے نہ ایک وعدہ تھئیے پوچھے نے امیر معاویہ پاک نے حسن پاک وجہ کیا ہے فرمایا سارے حکم دے نال مردہ دی جے آکھ دے ہوں تا جیوے دے سارے درہ دولت دنیا دی یہ تو ہر کوئی کھاتے پیوے دے ساری خاطر خلد برین بچوں جبریل بھی جوڑے سیوے دے وہ ساری زفر زبان رسول دی ہے جی میں آکھ دے ہوں تھیوے دے ہاں نہیں چلیا یارو چلی میں بولے چا سبحان اللہ اتنی کوئی ایم پی ایم این اے آونیا تے ٹپے مارتے نعرے دے جواب دے اللہ دنائی میں بلند کرے سو نعرے تکبیر سارے بولو ہاتھ بلند کرتے نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری عظمت مصطفیٰ دال دا وزن کرائے جب اللہ پاک نے نبی پاک تے نواسے امام حسن پاک کو اتنا علم عطا کیتے بل سوچو اپنے یار محمد کو کتنا علم عطا کیتا ہو سے اچھا جری میں آیت پڑھی اللہ پاک نے قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمائے ذالک الکتاب لا ریب فیہ اے او کتاب ہے جن دے اندر کوئی شک کہہ نہیں اے او کتاب ہے جن دے اندر کوئی عیب کہہ نہیں اے او کتاب ہے جن دے اندر کوئی کمی کہہ نہیں اے او کتاب ہے جن دے اندر کوئی نقص کہہ نہیں میں تھوڑے کول سوال کریں گا اے کتاب جن دے اندر کوئی شک کہہ نہیں اے کتاب جن دے اندر کوئی عیب کہہ نہیں اے کتاب جن دے اندر کوئی کمی بولو تو صحیح اے کتاب جن دے اندر کوئی کمی کہہ نہیں بل اے کتاب جنہ والدین دی عظمت بیان کرے بل انہاں والدین دی شانج کی میں شک آ سکتا ہے قرآن پڑھا چاہیے تو رضوق ہوئے تا اور ایک بریاد بلند کرتا ہے سبحان اللہ اللہ سے اجر ہوں سبحان اللہ اچھا کے ان کو اجرات مدنی محمد دا دیدار نصیب فرما چاہتا دیکھو مطلب پکے تھے بیٹھو سبحان اللہ دا مانا تھی میں اللہ پاک ہے اللہ فرمائے دینے کو پاک آنکھوں تے بھامے نہ آنکھوں میں پاک ہاں اس بات دا اقرار کرو کہ میں پاکا تائی میں پاکا اس بات دا اقرار نہ کرو کہ میں پاکا تائی میں پاکا مولا انہیں تیرے بندے تے کو پاک جو آکے انہیں کو فائدہ کیا ملا اللہ فرمائے دے فرشتوں گواہ تھی ونیو انہیں میرے بندے میں کو پاک آکے مٹھے قرآن دے اندر سوڑا ارشاد فرمائے وَقَضَى رَبُّكَ اللہ وبالوالدین احسانا قرآن سنتے ہاں ٹھار پیات بلند کرتا کوئی سبحان اللہ سونے رب نے مٹھے قرآن دے اندر سونے ارشاد فرمائے اے میرا پاک عربی لجپالا تو اپنی امت دے اندر اعلان فرما دے تو اپنی امت دے اندر حکم فرما دے اے میرا کریمہ اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما تو ساری کائنات دا مالک ہے تو ساری کائنات دا رازق ہے تو ساری کائنات دا خالق ہے تو خود اعلان فرما تیرا اعلان ساری کائنات سنے میرے کریم رب نے فرمائے اے میرا مٹھا مدنیاں میں رب چاہتا اے گا اعلان میرا ہوئے فرمان میرا ہوئے بات میری ہوئے زبان تے مصطفیٰ دی ہوئے میرا کریمہ میں کیا اعلان کر رہا فرمایا تسا اعلان کرو اللہ تعبدو عبادت میں رب دی
کرو میں رب دی عبادت دے بعد سب تو پہلا جرا عمل ہے سب تو پہلا جرا کام ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا نماز میں رب دی عبادت قرآن دی تلاوت کرے فرمایا والرکوع کرے والسجود کرے فرمایا والتحیات پڑھے والدرود پاک پڑھے والمیری عبادت دے اندر والدین واسطے جرنا مغفرت دی دعا منگے ربنا اغفر لی وَلِوَالِدَيَّ وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ خدا دی ذات جان دیئے اج انہاں لوگاں کنو بن کے پوچھو جن دے والدین رب کو پیارے تھی گئے ان نوجوان کنو بن کے پوچھو جن دا بابا رب کو پیارا تھی گئے جن دی اماں رب کو یا پیاری تھی گئی ہے ابے دی جان جوان دیئے جوان بک بک نیر دے پیا بہیں دے جوان باقا مار مار کے پیا رون دے نوجوان دی شادی جو تھی ہے ہر پیادری دا بندہ نظر پیا آدھے مامے بھی نظر پہ آدھے چاچے بھی نظر پہ آدھے رشتہ دار بھی نظر پہ آدھے ایک بٹھڑا بابا نظر نہیں آیا جوان بک بک نیر دے پیا بہیں دے آدھے بابا اج تو ہوئے ہاں میرے ہتھے دے میں دھیانا میں ہاں بابا اج تو ہوئے ہاں میں غصے رہے پواوے ہاں پچھو نوجوان کنو جنہی بڑھڑی اماں رب کو پیاری تھی گئی اماں کو یاد کر کے بک بک نیر دے وہیں دے آدھے اماں اج تو میں ہاں میں گمے دھیانا میں ہاں اماں دی بڑی یاد اندی پئی ہے اج نوجوان سارا سال ابے دی قبر دے نہیں گیا اماں دی قبر دے نہیں گیا جدہ نام محرم دا نہیں آئے ابے دی قبر دے گئے ون کے مٹھے قرآن دیاں تلاوتاں پیا کریں دے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر جنہ مٹھے قرآن دی تلاوت کریں دے اٹھی کے واپس آمن پہ اماں دی قبر دے بچوں آواز آئیے میرا پترا ساجے تو احسان بھول گئی ساجے خدمتاں تو بھول گئی اساں تے کو پالے سے اساں تیری خدمت کی دیئے اساں جنہ تیری پرورش کی دیئے آج سال دے بعد آئی ابے دی قبر دے اماں دی قبر دے اتے آئی سال دے بعد آئی ذرا 5 منٹ ٹھہر بانیا میں کو رج رج کے مٹھے قرآن دیا تلاوتاں سنا اور پتر قرآن دیا تلاوتاں پیا پڑھ دے پتر قرآن دیا جنہ تلاوتاں پیا کریں دے پھر کیا پڑھدا پہ مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان روپیہ ہوئے تو ہاتھ بلند کرتا کچھ سبحان اللہ نہ سارے ہاتھ بلند سینے سے زور لاتا کچھ خدا دی ذات جان دیئے اج اماں جی دی ہے بھئی ابا جی دا ہے پیا ابے دی قدر دا پتہ کہے نہیں اماں دی قدر دا پتہ کہے نہیں اماں مر گئی ہے ابا مر گئے ادھے اماں دی کل خانی دے 50 دیگ پکا ابے دی کل خانی دے 100 دیگ پکا ومیاں یہ جی دی خدمت کر رہا ارشد خدا بھی راضی تھی پوے ہاں تے فرشد مصطفیٰ بھی راضی تھی پوے ہاں خدا دی ذات جان دیئے اج نوجوان دی اماں کو کچھ پیسے دی ضرورت جو تھائیے پتر دے گھر ٹورتے گئیے میرا بچہ اپنی بیوی بچے دے نال وقت گزار کے باہروں آسی پتر کو اکسا میرا پترا اندر نہیں گئی بچے کو اکسا میرا پترا میرے لنگے دے
اندر درد میں کو کوئی گولی ٹکی گندے میں ہاں میرے جسم دے اندر درد میں کو کوئی ٹکا بھروا گیا میں ہاں میرے پاون دی ریل کہنی میں کو کوئی کپڑے دا جوڑا گندے میں ہاں میرے پاون دا بوچھڑ کہنی کوئی کپڑے دی تھگڑی گن کے دے میں ہاں پتر جو واپس ہے اماں کوئی میں کراس کریں دے اتے منہ کر کے آدھیے پتر کو اتے منہ کر کے آدھیے میرا بچہ آج گٹھڑی اماں دی دعا گئی جت پیر ہونی او تو خیر ہونی تے ہاتھ پہ غیر دے وچوں آواز آدھیے وج میں پاپیاں تیرے کردارے کو نمی دے دا آج بھی میں تیری گٹھڑی اماں دی دعا قبول پیا کرے دا نبی پاک دی ذات توجہ ہے یار آج نوجوان جو کمامن واسطے گئے اماں کال پہ کریں دیئے بلکہ دوست کال پہ کریں دیں دوست کو کال کر کے پہ آدیں اے دسا کتنی ڈیوٹی دے دیں جڈاون پمیں میرے واسطے موبائل گھن کے آنی میرے واسطے فون گھن کے آنی فلا چیز گھن کے آنی جڈا اماں دی کال اندیے پیسے دا نہیں پوچھ دی دھن دولت دا نہیں پوچھ دی پہلی بات یا کریں دی میرا بچہ میرے اکھی دا نورا دل دا سرورا اتنا ڈسا میں ہاں رات ستا ہمیں کہ نہ ستا ہمیں رات میرے پتر کو آرام آیا کہ نہ آیا رات کھانا کھادا کہ نہ کھادا ون کے پچھو انہا لوگا کنو جرے یتیم پڑھ کے ٹوٹے وطن آدھے دلے قدم ماں آدھے تو لوگ ون پچھے انہا بالا تو جرے بال یتیمن پیو ماں کہ نہیں ود دھکے کھاگل در در تے اگر لبدا سکھدا ساگل اندھے رشتہ دار ہزارہ ہیں دیندے رہن دی یارو جا گئے نہیں پیو ماں دے نال تو لڑ کھڑ گئی تیری اکھ وچ شرم حیا اللہ پاک میری حاضری قبول منظور فرماوے آمین واخر